السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تو ہڑے دے پیو چینل یوٹیوب نیاز احمد، اج دا ویلوگ ہے دانے دی حفاظت. السلام علیکم سنگ، کیا حال ہے؟ وعلیکم السلام سنگ، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر، تو سلام. کیا کرے نا پیو سنگ؟ اے سنگ دانے دی حفاظت. اچھا، اے دانے کو بچاون، کیا کروں بچاون؟ کام کر سیوی کو سسرے کو یا اٹا تھی میں دوں کوئی اوندا فائدہ ہے کلا کرن تے کرو. یا اے دیکھ گنو، اے کلر کر دیو ہر چیز دی، بچہ دانے دی، بچہ دانے 4-5 ہزار روپے مان تھی گن، اور ای آدمی ہزار کھن دا خرچہ کر دی دانے بچا گن سے. اسا دا حق کے آکھن اگے دے سمجھ آوے یا نہ آوے. دے دے پیو سنگت، دانے دی حفاظت کرنی ہوئے تا ہی کرنی دی ہے. جو کلوٹی کو پہلے اندرو رنگ کر دیو، یہ رنگ ان تے مٹی دا تیل وچ ملا تے رنگ کر دیو، دانا کہیں بھی خراب نہیں تھیندا. دانے کو سی بھی گن لگدی میں گئی تے دانا پتہ جے کاریگر بڑا مشکل نال ملے. دیکھ گنو تھوڑی جی محنت تے کتنا آپ بھی دیکھو. آپ اگے شہر کو کئی دانے بات ہوئے فائدہ کی گل ہے. دوستو، اگر ساری ویڈیو ہے تو آپ کو صحیح لگی ہوئے تو پلیز اس کو سبسکرائب کر چھوڑے جو، اگے شیئر ہی کرو جا، شیئر بھی لازمی کرے جو تے لائک بھی کرے جو. خدا حافظ دوستو.